اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ 10واں سپارہ اور پہلا رکوع۔ واعلموا، اور جان لو، انما غنمتم، جیہڑی وی تسی غنیمت حاصل کردے ہو، من شیء، کوئی چیز وی، یعنی مال غنیمت وچ کوئی چیز وی حاصل کردے ہو، فان، تے پس بے شک، للہ، اللہ تعالیٰ دے، خمسہ، پنجواں حصہ، وللرسول، اور اوہدے رسول واسطے، ولذی القربیٰ، اور انہاں دے رشتہ داراں، اللہ دے رسول دے رشتہ داراں واسطے، والیتامیٰ، اور یتیم واسطے، والمساکین، اور مسکیناں واسطے، وابن السبیل، اور مسافراں واسطے۔ ان کنتم، اگر ہو تسی، آمنتم، ایمان رکھدے، باللہ، اللہ تعالیٰ تے، وما انزلنا، اور اس تے جیہڑا اسی نازل کیتا ہے، علیٰ عبدنا، اپنے بندے، اپنے محبوب بندے، یعنی نبی پاک صلی اللہ علیہ وسلم تے، یعنی اس قرآن پاک تے، یوم الفرقان، فیصلے دے دن تے، یوم التقی الجمعان، جس روز آمنے سامنے ہوئے دونوں لشکر، یعنی غزوہ بدر دا اتھے ذکر ہو رہیا ہے۔ واللہ، اور اللہ تعالیٰ، علیٰ کل شیء قدیر، ہر چیز تے قدرت رکھدا ہے۔ اس آیت وچ اللہ تعالیٰ پہلے حصے دسدے نے پئے کہ جیہڑا مال غنیمت ہے نا، اور مال غنیمت کی ہے شرع وچ، کہ جیہڑا وی کفار کولوں حاصل کیتا جاندا ہے مال، جیہڑا قوت اور غلبہ اور لشکر کشی حاصل کیتا جاندا ہے، یعنی جنگ کرنے توں بعد جیہڑا مال تہاڈے ہتھ آندا ہے، اوہنوں آکھدے نے غنیمت۔ لیکن کفار دا اوہ مال جیہڑا بغیر لڑے تہاڈے ہتھ آ جائے، اوہنوں اصطلاح وچ فیء آکھدے۔ شریعت وچ، شرعی اصطلاح وچ اوہنوں فیء آکھدے۔ جیہڑا لڑ کے حاصل کیتا جاندا ہے غلبے دی صورت وچ، اوہ مال غنیمت ہوندا۔ غنیمت دا مال سمجھ لینے توں بعد اللہ تعالیٰ دے حکم نوں سمجھو کہ مال غنیمت دا جیہڑا پنجواں حصہ ہے، چار حصے جیہڑا اوہ مجاہداں وچ تقسیم ہو جاندے نے، جیہڑے لڑدے نے انہاں وچ تقسیم کر دتے جاندے۔ پنجواں حصہ اللہ تعالیٰ واسطے اوہ الگ کر لیا جائے گا، اللہ تعالیٰ دے رسول دا، یعنی باقی چار حصے غازیاں وچ تقسیم کر دتے جان گے۔ غازی یعنی جیہڑے لڑ کے آندے نے اور زندہ واپس آندے۔ سنت نبوی نے سانوں ایہی دسیا کہ ہر مجاہد نوں جیہڑا نا اک حصہ ملے گا، اور سوار نوں، پیادہ جیہڑا مجاہد یعنی پیدل سواری کرنا، اوہنوں اک حصہ، اور جیہڑا سوار ہے یعنی جیہدے کول سواری ہے، اوہنوں تن حصے ملن گے۔ لیکن بعض دے نزدیک ایہہ ہے کہ سوار نوں تے پیادہ نوں دوواں نوں دو دو حصے یعنی برابر ملے گا۔ امام صاحب دے نزدیک ایہہ ہے۔ جیہڑا پنجواں حصہ اوہنوں الگ کیتا جائے گا، جیہڑا پنجواں حصہ تے پنجویں حصے دے جیہڑے مصارف ہوندے نے کہ جنہاں جگہ تے تسی ایہہ مال خرچ کردے ہو، جنہاں جگہ تے استعمال ہوندا ہے، اوہ دسیا گیا ہے۔ تے ایہدے چ وضاحت کیتی گئی ہے کہ اللہ تعالیٰ دا جیہڑا حصہ ہے اوہ کیہڑا ہے۔ ایہدے چ جیہڑا وضاحت نال بیان فرمایا علماء نے کہ اللہ تعالیٰ دا ناں ہے محض برکت واسطے لیا گیا ہے۔ ایہدا کوئی مستقل مصرف نہیں، یعنی کوئی ایسی جگہ نہیں کہ جیہدے تے خرچ کیتا جائے، بلکہ اللہ اور اس دے رسول دا اک حصہ ہے، یعنی دوواں دا ملا کے اک حصہ بندا ہے۔ لیکن بعض جیہڑے نے علماء، اوہ آکھدے نے کہ نہیں، اللہ تعالیٰ دا اک الگ مصرف ہے، یعنی جیہڑا اللہ تعالیٰ دا مال ہے نا، اوہ خانہ کعبہ تے خرچ ہووے گا، اور جیہڑا دوسرا نبی پاک صلی اللہ علیہ وسلم واسطے اور فیر انہاں دے اہل و عیال واسطے ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جیہڑا ہے نا حصہ، اوہ تاں انہاں دے اس دنیا توں تشریف لے جانے توں بعد جیہڑا اوہ ختم ہو گیا مصرف۔ لیکن جیہڑا انہاں دے رشتہ داراں دا ذی القربیٰ، یعنی اس توں مراد نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قریبی رشتہ دار، جنہاں چ بنی ہاشم تے بنی مطلب دے افراد ہن۔ اور بعض دے نزدیک صرف بنی ہاشم ہن، کیونکہ انہاں تے صدقات حرام ہن، اس وجہ نال انہاں دی کفالت دا انتظام اس مد توں کیتا جائے گا، یعنی انہاں نوں جیہڑا نا انہاں دا حصہ قیامت تک رہے۔ حضرت شاہ ولی اللہ فرماندے نے، انہاں نے مزید وضاحت کیتی ہے کہ حضور دے رشتہ داراں دا حصہ قیامت تک بحال رہے گا، یعنی قیامت تک انہاں نوں ایہہ حصہ ملدا رہے گا۔ اور بعض نے فرمایا کہ نبی پاک دا وی حصہ انہاں دے رشتہ داراں نوں ملے گا، لیکن بعض دے نزدیک ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا حصہ جیہڑا انہاں دی رحلت نال جیہڑا اوہ ختم ہو گیا، تے انہاں دے رشتہ داراں دا حصہ قیامت تک باقی رہے گا۔ اس دے وچ امیر اور فقیر، مرد عورت سب حقدار ہون گے۔ ایہہ امام وقت، یعنی جیہڑا وقت دا امام ہے، وقت دا بادشاہ ہے نا، اوہدے تے ہے کہ حسب ضرورت ایہدے وچ کمی بیشی کر سکدا ہے، یعنی ودھا وی سکدا ہے، گھٹا وی سکدا ہے۔ حضرت فاروق اعظم جیہڑا اہل بیت کرام نوں دوسریاں توں زیادہ حصہ دیندے، اور انہاں وچ اگر کوئی زیادہ مقروض ہوندا یا شادی کرنے والا ہوندا یا تنگ دست ہوندا تاں ایہدی زیادہ مدد فرماندے۔ اس بحث توں بعد جیہڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا حصہ ہے نا، رشتہ داراں دا حصہ ہے، اوہ ساقط نہیں ہویا۔ یعنی صاحب جیہڑے تفسیر مظہری، انہاں نے بڑی تفصیل نال اس موضوع نوں بیان کیتا، اوہدے تے بحث کیتی اور اس بحث توں بعد اس نتیجے تے پہنچے کہ حضور دے رشتہ داراں دا حصہ ساقط نہیں ہویا، یعنی ختم نہیں ہویا، بلکہ انہاں دے اغنیاء اور فقراء ساریاں نوں ملے گا، قیامت تک ملدا رہے گا۔ فیر اس توں بعد جیہڑا حصہ ہے نا، اوہ یتامیٰ یعنی یتیماں دا، اور چوتھا تے پنجواں جیہڑا مسکیناں دا، چھیواں مسافراں دا، یعنی مال غنیمت دے جیہڑے خمس ہن، اوہدے ایہہ مصارف، یعنی پنجواں جیہڑا حصہ ہے نا، خمس پنجویں حصے نوں آکھدے نے۔ پنجویں حصے وچوں اگوں فیر پنجویں حصے وچ انہاں ساریاں دا حصہ ہے، اللہ تعالیٰ دا، اللہ دے رسول دا، اللہ دے رسول دے جیہڑے رشتہ دار ہن انہاں دا، یتیماں دا، مسکیناں دا اور مسافراں دا۔ ایہہ احکام بیان کرنے توں بعد تے ایہہ اللہ تعالیٰ دے جاری کردہ احکام ہن۔ تے انہاں تے تسی عمل کرو گے تے دلاں چ نورِ ایمان پیدا ہووے گا۔ انہاں وچ تسی اپنی من مانی نہیں کر سکدے۔ فیر اللہ تعالیٰ فرماندے نیں کہ دیکھو، جس طرح اللہ تعالیٰ نے، فرقان اس چیز نوں آہدے نیں جیہڑی حق اور باطل دے درمیان تمیز کرنے والی ہوندی اے۔ یومِ فرقان توں مراد ایہہ اے کہ بدر دا دن، یعنی بدر دا دن، یعنی جس دن آمو سامنے ہوئے لشکر۔ اللہ تعالیٰ فرماندے، اس دن سارے شکوک اور شبہات، جیہڑے شک شبہے ہن نا سارے، انہاں دے بادل جیہڑے چھٹ گئے اور حق اپنی پوری طرح واضح ہو گیا، روشن ہو گیا، سمجھ آ گئی، سب نوں پتہ چل گیا حق اے۔ اللہ فرماندے، اسے طرح اللہ تعالیٰ ہر چیز تے قادر اے، ہر چیز دی قدرت رکھدا اے۔ اور جیہڑے احکام تہاڈے اگے بیان کیتے گئے نیں، انہاں تے عمل کرو۔ فیر اللہ تعالیٰ فرمایا، إذ أنتم بالعدوة الدنيا۔ فیر اللہ یاد کرو نا، اوہ احسان یاد کرو جس وقت تسی وادی دے اک کنارے تے سی او، وهم، اور اوہ یعنی کفار، بالعدوة القصوى، دوسرے کنارے تے، والركب أسفل، اور تجارتی قافلہ اے اوہ نیچے دی طرف اے، منكم، تہاڈے توں۔ ولو تواعدتم، اور اگر تہانوں لڑائی واسطے وقت مقرر کردے، لاختلفتم، تے فیر تسی ضرور پچھے رہ جاندے۔ في الميعاد، مقررہ مدت توں، یعنی اگر تسی پہلے اس چیز دا وقت مقرر کیتے آندا نا، لڑائی دا وقت مقرر کیتے آندا اے، تے اختلاف دی وجہ نال تسی جیہڑا پچھے رہ جانا اے۔ ولكن، لیکن، ليقضي الله، بلا ارادہ جیہڑی جنگ ہوئی نا، اس وجہ نال ہوئی اے تاکہ اللہ تعالیٰ کر دکھائے، أمرا، كان مفعولا، جیہڑا ہو کے رہنا اے۔ یعنی اللہ تعالیٰ اس دن فیصلہ کر دے اور ہو کے رہوے، اوہ کم ہو کے رہنا اے، یعنی اللہ تعالیٰ اوہ کر دکھائے۔ ليهلك، تاکہ ہلاک ہو، من هلك، جس نے ہلاک ہونا، عن بينة، دلیل نال، ويحيى، اور زندہ رہوے، من حي، جس نے زندہ رہنا، عن بينة، دلیل نال۔ وإن الله سميع عليم، اور اللہ بے شک خوب سننے والا، جاننے والا۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں کہ ایہہ جیہڑا تہانوں اللہ تعالیٰ نے اقدام، کیونکہ مسلمان کوئی تیاری کر کے تے جنگ واسطے نکلے نہیں گئے نا، تے فیر راستے وچ جس ویلے انہاں نوں پتہ لگا، فیر اللہ تعالیٰ نے فرمایا دوواں چوں اک گروہ نال تہاڈا ہووے گا، تے انہاں دا ایہہ سی بھئی تجارتی قافلے نال ہو جائے، لیکن اللہ فرماندے نیں کہ آیا کہ اللہ تعالیٰ دا ایہہ ارادہ آیا کہ اللہ تعالیٰ اوہ جیہڑا کم ہونا اے اوہ ہو کے رہوے، یعنی جیہڑا کافراں نوں شکست دینی اللہ نے، ذلیل و رسوا کرنا اے، اوہ اج ہو کے رہوے، اور جنھے ہلاک ہونا اے اوہ دلیل نال ہووے، کیونکہ کافر آکھ کے آئے نا کہ فتح حاصل کرے گا، اوہی حق تے ہووے گا۔ تے اس بارے چ اللہ تعالیٰ فرماندے کہ اج جیہڑا زندہ رہوے اوہ وی دلیل نال، اور جیہڑا مرے اوہ وی دلیل نال۔ إذ، جس وقت، يريكهم الله، اللہ نے دکھایا تہانوں، في منامك قليلا، اللہ تعالیٰ نے تہانوں لشکر دکھایا کفار دا تھوڑا، تہاڈے خواب وچ، منام ہی ہوندا اے خواب کا، تہاڈے خواب وچ قليلا، تھوڑا۔ ولو أراكهم، اگر تہانوں دکھایا جاندا، كثيرا، لشکر کفار کثیر تعداد وچ زیادہ، یعنی کثرت، لفشلتم، تے ضرور تسی ہمت ہار جاندے۔ ولتنازعتم، اور تسی آپس وچ جھگڑن لگ پیندے، في الأمر، اس معاملے وچ۔ ولكن الله، لیکن اللہ تعالیٰ، سلم، جس نے بچا لیا، إنه، بے شک اوہ، عليم، خوب جاننے والا، بذات الصدور، سینیاں دیاں رازاں دا۔ یعنی اللہ تعالیٰ فرماندے تے تہانوں اللہ تعالیٰ نے خواب وچ تھوڑا، یعنی ہے زیادہ ہی اے لیکن اوہ تھوڑا لگدا اے نظراں وچ نا، یعنی اوہدا رعب نہیں اے، زیادہ ہونے دے باوجود یعنی اوہدا رعب۔ تے اللہ تعالیٰ فرماندے کہ اللہ تعالیٰ دی ذات نے تہانوں نا تھوڑا لشکر دکھایا، اگر زیادہ دکھاندے نا تاں فیر ایہہ آپس وچ انہاں نے ہمت ہار دینی، آپس وچ جھگڑن لگ پینا اے، تے فیر انہاں دا جیہڑا رعب اے اوہ ختم ہو جانا اے۔ تے اللہ تعالیٰ سینے دے رازاں نوں جاندا اے۔ وإذ يريكموهم، اور یاد کرو جس ویلے اللہ نے دکھایا تہانوں، إذ التقيتم، لشکر کفار، یعنی کفار دا لشکر تہاڈے سامنے، في أعينكم، تہاڈیاں اکھاں وچ، قليلا، تھوڑا، ويقللكم، اور قلیل کر دتا، في أعينهم، انہاں دیاں نظراں، ليقضي الله، تے تہاڈا لشکر، تاکہ اللہ تعالیٰ کر دکھائے، أمرا، کم، كان مفعولا، جیہڑا ہو کے رہنا اے۔ وإلى الله ترجع الأمور، اور اللہ ہی دی طرف سارے معاملات لوٹائے جان گے۔ یعنی انہاں مسلماناں دا تاں پہلے ہی تھوڑا لشکر اے نا، کافراں نوں ہور تھوڑا نظر آندا اے۔ مسلماناں نوں وی انہاں دی اکھاں دے سامنے اوہی لشکر اے، لیکن انہاں نوں تھوڑا تھوڑا لگدا اے۔ تے اللہ تعالیٰ فرماندے نیں، ایہہ اس وجہ نال کہ اللہ تعالیٰ نے جیہڑا وعدہ کیتا اے، جیہڑا کم دا ارادہ اے، اللہ جیہڑا لکھیا اے، اوہ ہو کے رہے، اللہ کر کے دکھائے جو کجھ ہونا اے، جیہڑا وعدہ، جیہدا وقت مقرر اے، اوہ ہو کے رہوے۔ اور بے شک اللہ تعالیٰ دی طرف ہی سارے امور لوٹائے جان گے۔ وما علينا إلا البلاغ المبين۔ ہم فقیروں کی ثروت پہ لاکھوں سلام شمع۔